اکھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے دار حویلیاں ڈھیندیاں ویلے آکھڑے ساکھڑے لگ جانے گلاں یاد سجن دیاں رہ دیاں نے سبحان اللہ حالات جیسے مرضی ہون دین رسول نال کھڑے ہونا ہے شادی ہوئے تو پھر ایک کہنا جناب مولانا دیکھیں تو صحیح شادی پہ اگر محفل کرائیں گے تو لوگ کیا کہیں گے بلکہ کچھ ایسے کم نصیب بھی ہونے شادی تے میلاد دی محفل کراؤ تے ایویں دے بک بکارے بھی کر دے رہے ہو دیکھو جی شادی دا موقع نہ کوئی ناچ گانا نہ کوئی فلانا اے جناب اعلی شادی نہ ہوئی کل ہو گئے میں کہ شالا کل ہون اس بندے دے جڑا حضور دی محفل تے ایویں دی گل کرے شالا کل ہون اس بندے دے جڑا مصطفیٰ دی محفل شادی تے کراون تے منہ بناوے ایک گل یاد رکھ لو زندگی اللہ دی قسم ہے انہاں دی بے مثال نے جنہاں دا جینا بھی رسول اللہ واسطے جنہاں دا مرنا بھی رسول اللہ آئیے دھی والے بھی بیٹھے نے پتر والے بھی بیٹھے نے ایک مہینہ واسطے بھی گل کرتا جاواں میرے تے تواڈے کریم آقا دی سب تو چھوٹی صاحبزادی سیدہ خاتون جنت پاک سلام اللہ علیہ سبحان اللہ آپ دی شادی یہ تفصیل تو پھر بڑا لمبا موضوع ہے لیکن میرے کریم آقا نے حضرت مولا علی المرتضی مشکل کشا شیر خدا آپ نال جدو طے کیتی ہے تے کیا پیسہ دیکھے اونچے بولو نہیں کیا میرے آقا نے بینک بیلنس دیکھے حضور نے بڑے بڑے باغات دیکھے نہیں مولا علی پاک دا دین نال محبت علی کردار میں سمجھ آئی اچھا پوچھا پھر میرے آقا نے جدو حضرت علی پاک نے رشتہ منگیا نا یہ تواڈے کول کی ہے جی انہاں کہا جی میرے کول ایک تلوار ہے تے ایک زرہ ہے اچھا ایک ایتھے ہور بھی گل کر میں گو کے دلالے گھر دے اندر مہمان لیکن میرے کریم آقا دے سارے غلام میرے بھائی نے کچھ میرے بزرگ نے کچھ میرے بچے نے میں سارے واسطے ایک مثبت پیغام کیونکہ اسی سارے دیاں بہنا لیا ایک گل ذہن وچ رکھ لو اگر شریعت دے مطابق شادی ہوندی نا تے شادیاں دے نظام چل دے تے اس پاکستان وچ کسے غریب دی بیٹی اپنے پیو دے گھر بڈھی نہ ہوندی شریعت رسول اللہ دی کی آخدی ہے شریعت رسول اللہ دی آخدی ہے کہ شادی دا خرچہ دلہے نے کر حضور نے تاں ہی فرمایا سی کہ اے علی کی ہے تواڈے کول انہیں کہا جی ایک تلوار ایک زرہ حضور نے فرمایا ہیں تو دونوں چیزیں ضروری لیکن زرہ بغیر گزارا ہو جائے گا تلوار تے پھر مجاہد دا زیور ہے جاؤ بیچ کے آؤ جی وہ بیچن واسطے آئے وہ 4-5 درہم دی سی حضرت عثمان غنی نے انہوں مہنگا خریدیا 480 درہم وچ 480 دینار وچ ایتھے اے پتہ چلیا کہ غریب مسلمان بھائی جڑا ہاتھ پھیلا کے تواڈے تو بھیک نہ منگے اوندے تو مہنگی چیز خریدنا حضرت عثمان غنی دی سنت سبحان اللہ تاکہ اوندا بھرم بھی باقی رہ جائے اوندی عزت بھی باقی رہ جائے تے اوندا کم بھی ہو جائے 480 درہم جناب دے کے مولا علی پاک مڑن لگے کہندے نے حضور کس واسطے کہ جی سرکار نے شادی واسطے آکھیا تے تاں زرہ وچ او زرہ بھی جناب انہاں تحفے دے دیتی اج دی زبان وچ اگر کہندے تے جڑا اج دے ماحول دی گل کریے لوگی شادیاں تو بعد سلامیاں دیندے نے حضرت عثمان نے پہلے دے سبحان اللہ واہ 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 وہ پیسے لے کے میرے کریم آقا دی بارگاہ جس ٹائم حضرت مولا علی پاک آئے سرکار نے انہاں پیسیاں دے وچوں خریداری کیتی جو سیدہ پاک واسطے ایک جوڑا اچھا خریدیا ایک درمیانہ جا یا عام جا خریدیا تے جڑے کے اندر 4 مٹی دے پیالے ایک چکی ہے جو کچھ بھی سامان سی اس ساریاں چیزاں اس پیسے دیاں خریدیاں گئیاں نے جڑے پیسے مولا علی المرتضی شیر خدا نے زرہ چلے آندے اج جڑے صاحبان ایک کہہ کے جہیز دی کوئی شک کر دینے کیونکہ حضور نے بھی تو جہیز دیا تھا جی چکی بھی دی تھی
اتنے کپڑے وغیرہ وغیرہ دیا تھا، تو چلو اپنی استطاعت کے مطابق دینا چاہیے. تو میں دسنا چاہنا حضور کہ او جہیز اگر انہاں نہ رکھ دیو تے اودے پیسے مولا علی پاک نے دتے سن. تسی جو لینا ہوئے تسی کڑی والے نوں پیسے دے آیا کرو کہ جی اے چیز سانوں چاہیے ہے، چلو تہاڈی بھی عزت بڑھ جائے. کیا بات ہے، کیا اے تسی بڑے سیانے بندے بیٹھ کے نا پرے پنچایت والے اپنے علاقے چ اس طرح دا ماحول بناؤ تاکہ غریب ہاں اے اسلام ہے. جس اسلام دے اندر دھی بھی آنا کوئی پریشانی والا کام نہیں، بالکل. تے ساڈے معاشرے چ کی ہوندا ہے کہ شادی واسطے جناب پہلے گھر ہے، منڈے دا کاروبار ہے، فلانی شے ہے، اے ہے، او ہے، اے ہے، او نہیں. پھر بعد اندر سر تے باواں رکھ کے بھی اور ہو رہے ہیں جڑے کوٹھیاں دیکھ کے نوکریاں دیکھ کے تے صرف ایک دیکھ کے رشتے دیکھدے نے. تے اے ذہن وچ رکھ لو برکتاں انہاں رشتے چاندیاں نے جڑے رشتے رسول اللہ دی محبت دیکھ کے حضور دا دین تے شریعت دیکھ کے دیکھتے ہیں. اسی آپ دھیاں والے ہاں، بہناں والے ہاں، تانوں سارے نوں کہہ رہے ہیں کہ جتھے رشتہ کرو گھر کوٹھی تو پہلے اس لڑکے دا کردار تے رسول اللہ نال وفاداری دے. جڑا حضور دا وفادار ہے انشاءاللہ وہ تواڈے نال بھی وفا کرے گا، کیونکہ حضور دی جدو شریعت یاد آئے گی اور حضور دا قرآن یاد آئے گا کہ ہنہ لباس لکم انتم لباس لہن، کہ عورت مرد دا لباس تے مرد عورت دا لباس. تے لباس عیب کجدا ہے کہ عیب ظاہر کردا؟ کجدا ہے. کچھ بولو. جسم سارا پھوڑیاں پھنسیاں نال بھریا ہوئے، ہمیں جوڑا عام جا بھی ہوئے 5-7 سوالا وہ بھی پالو تے عیب کجے جانا. بے شک. سمجھ آئی؟ لہذا اچھا شوہر وہ ہوندا ہے جڑا بیوی دی خامیاں نو کجے، تے اچھی عورت وہ ہوندی ہے جو شوہر دے طرفوں اگر کوئی گل انہوں نہ پسندیدہ ہے تے اپنے گھر کو رونا پٹنا نہ لا دے ماں پیو دے گھر، وہ بھی اس چیز نو کجے. سمجھ آئی ہے کہ نہیں؟ دوستاں وچ بہنا تے کہنا میری بڑی کھانا نہیں چنگا بناندی، کپڑے نہیں چنگے دھوندی، اے نہیں کردی، او نہیں کردی. تے سہیلیاں وچ بہنا تے کہنا میرا بندہ تے ہے ہی نہیں کما، او تے جدوں دی میں اودے گھر آئی ہاں میں تے عذاب وچ پے گئی ہاں، میں فلاں کرنا ہے. اے ذہن وچ رکھ لو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں عورتاں دی بڑی تعداد جہنم وچ دیکھی ہے صرف اپنے شوہر دی ناشکری دی وجہ. سمجھ آئی؟ اے گھراں تک بھی کیمرے دے ذریعے جتھے تک میری آواز جا رہی ہے میں انہاں بیٹیاں بہناں ماواں نو آکھاں گا کہ من لم یشکر الناس لم یشکر اللہ. جنہیں بندے دا شکریہ ادا نہیں کیتا انہیں رب دا شکریہ بھی ادا نہیں کیتا. یہ کیڑی گل ہو گئی کہ بھئی بندہ لے کے آئے ذریعہ تے رب نے اس بندے نو ہی بنایا. میں جدوں دی آئی ہاں تیرے گھر کدی سکھ نہیں پایا فلاں نہیں، تے کدی اس مزاج دے اندر اولاد شکر گزار نہیں ہو سکتی. ہمیشہ اس چیز نو پلے بنیا جائے. اچھا جی اگے چلیے. ساڑھے معاشرے پھر دو طرح دے ایلیمنٹ پائے جاندے. ایک وہ شادی کیتی جناب بیٹی دی تے انہوں آکھیا تیری مرضی دے کھانا نہ بڑے، تیری مرضی دے کپڑے نہ آن، تو پرا نو فون کرنا ہے تے 5 منٹاں تیرا بھائی ہوتے. اے بھی طریقہ غلط. کچھ بولو غلط. تسی پریشان ہو گئے؟ ہے غلط. بے شک. دوسرا طریقہ اے جی اسی ویاہ دتی ہے اینو وڈو ٹکو ایندا قیمہ کرو، اے ساڈے طرفوں جناب اعلی ہن تہاڈی ہو گئی. اے بھی طریقہ غلط. صحیح طریقہ یہ ہے کہ بیٹی نو اپنی جگہ تے مت دیو تے داماد نو اپنی جگہ. آؤ پھر تانوں طریقہ رسول اللہ علیہ دسیا. اچھی سبحان اللہ. سبحان اللہ. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جب بیٹی دی رخصتی کی تھی فرمایا میں آواں گا عشاء دی نماز تو بعد میرا انتظار کرنا. سرکار آئے، ایک پاسے داماد بٹھایا ایک پاسے دھی بٹھائی، درمیان رسول اللہ بیٹھ کے فرمایا سب تو پہلے جناب اعلی سیدہ پاک نو تے فرمایا میری بیٹی جڑی عورت 5 وقت دی نماز پڑھے، رب دیاں حلال چیزاں نو حلال سمجھے، رب دیاں حرام چیزاں نو حرام سمجھے، حلال دے قریب ہوئے، حرام تو دور ہوئے، اللہ کی امت جنت دے سارے دروازے کھول کے فرمائے گا میری بندی تیرا جتھو دل کرے اتھو داخل ہو جا. سبحان اللہ. اے بیٹی نو فرما کے پھر میرے مصطفیٰ داماد وال متوجہ. سبحان اللہ. کچھ بولو. داماد نو فرمایا اے علی میری بیٹی تیری خدمت کرے گی، لیکن اگر تیری خدمت وچ کوئی کمی کوتاہی رہ جائے تے میرا لحاظ کر کے معاف کر دے ویو، میرا لحاظ کر کے درگزر کر دے ویو. مسلمانوں بس ایسے رویے جیسی جناب اعلیٰ جس ویلے حامل بن جاؤ گے انشاءاللہ داماد
اولاد بھی راہ راستے آ جاون گے دھیاں بھی راہ راستے آ جاون گیا بس اتنی جی گل ہے جناب اعلیٰ ہر ایک دی سیلف ریسپیکٹ ہے ہر ایک دی عزت نفس ہے جناب اعلیٰ دا لحاظ رکھو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جناب اعلیٰ اکرام مسلم و اکرام مومن دا جو سانو طریقہ و طرز دسے آئے اس طریقے نو اپنا کے عزت لبنی ہے انہوں چھوڑ کے کبھی عزت نہیں لب سکتی ہے ایک گل سارے تو پہلے اے عزتاں تو لبن گیا جدو حضور دی عزت دی گھر وچ گل ہوے گی سبحان اللہ جنہاں حضور دی عزت دی گل کرنی ہے انہاں دیاں وی سٹوریاں نے جنہاں اپنے نبی دی عزت دی گل نہیں کرنی انہاں دیاں عزتاں دیاں کدوں گلاں ہو سکدیاں نے بس یہی پیغام ہے جدوں تک جیو دین رسول دی اور بانی دین جناب اعلیٰ تاجدار ختم نبوت دی عزت و ناموس دی گل کرو ورنہ یاد رکھ لینا تو سامنے نہیں رہنا حکمرانہ نہیں رہنا اپوزیشن نہیں رہنا سیاسی جماعتہ نہیں رہنا حضور دے دین نے صدا رہنا اے کسی دے منہ پھیرن نال دین ختم نہیں ہو دین انہاں دی وجہ تو نہیں کھڑا ہے دین دی وجہ تو کھڑا ہے کچھ بولو سید کفایت علی کافی 1.5 صدی پہلے فرما گئے کہ کوئی